تے سائیں سردار بول کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار، میرے نال مل کے پڑھ لو دل مصطفیٰ دا چین تے قرار، جنی دیر سارے نہ پڑھو میں ایک ہی پڑھدا رہاں گا دل مصطفیٰ دا چین تے ہون میں نہیں ہون تسا پڑھنا ہے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، کسے نے پوچھا کملی والے بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آئی؟ کملی والے فرمان لگے فاطمہ فتون چوں نکلے ہیں، فتون دا میں نہ آزاد ہے، میری بیٹیاں بھی دوزخ تو آزاد ہے، جڑا ادھے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے گی۔ پھر میرے نال سارے مل کے پڑھ لو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، کون فاطمہ کہ بیٹے شہید باپ نبی، پھر آپ طیبہ، نوجوانوں سیرت دے کتابہ کا پڑھ کے ویکھ لو، کسی بھی خاتون نو اینی عظمت نہیں ملی، کوئی خاتون اینی عظمت والی نہیں، بیٹے اونے جڑے جنتیاں دے سردار نے، باپ اوے جڑا نبیاں دا سردار ہے، مولا علی شوہرے اونے جڑے سارے نوجوانہ دے سردار نے، آپ سیدۃ النساء للعالمین، آپ جنتیاں عورتاں دی سردار ہیں۔ سائیں سردار دی روح تڑپ گئی تے فرمان لگے بیٹے شہید باپ نبی، پھر آپ طیبہ، جنت دی حکمرانت سالار فاطمہ، جنت دی حکمرانت سالار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے انج نہیں بھی انج نہیں ہتھاں نو چوکے پڑھنا پوے گا دل مصطفیٰ دا چین تے، اپنا جذبہ ویکھو تے میرا ویکھو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، زہرا جدوں وی آیا کھڑے ہو گئے حضور، زہرا جدوں وی آیا کھڑے ہو گئے حضور، نوجوانوں جڑے ویلے کل قیامت دا دیہاڑا ہوے گا 1,24,000 نبیاں دا مجمع ہوے گا، کملی والے آن گے سارے نبی اٹھ کے کھڑے ہو جان گے، نوجوانوں میں دسنا چاہنا جدے آن نال 1,24,000 نبی کھڑے ہو جان انہوں محمد کہندے نے، جدے آن نال محمد کھڑا ہو جائے انہوں فاطمہ کہندے، جدے اون نال محمد کھڑا ہو جائے انہوں پڑھو گے میرے نال مل کے اتھا میں جو اچھا چکو بدی نو ستے خیران ہے ہاتھ تھلے نہیں کرنے تے میرے نال مل کے پڑھو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، سردار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے، مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ،
مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ علامہ اقبال لاہور دا کلندر علامہ اقبال سیالکوٹ دا علامہ اقبال دی روح تڑپ گئی آپ فرماندے نے بھئی بی بی فاطمہ جتنی تیری شان ہے جتنی تیری عظمت ہے کدھر تیرے بابا دی شریعت دے بیڑیاں میرے قدمہ چو نہ آئی ہوندیاں لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا سی آپ فرماندے نے بی بی فاطمہ جتنی تیری عظمت ہے نا کدھر تیرے بابے دی شریعت دی بیڑیاں میرے قدمہ چو میرے نانا ہوندیاں لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا سی اتنی شان رب دے محبوب دے بیٹی حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرماندے نے جس وقت فاطمہ تو زہرا میرے شکم دے اندر آئیاں نا میرے پیٹ دے اندر آئیاں مینوں اپنے پیٹ دے اندروں مشک تے امبر دیاں خوشبوئاں آندیاں نے مشک تے امبر دیاں خوشبوئاں آندیاں نے آپ فرماندیاں نے 9 مہینے فاطمہ میرے پیٹ چ رہیاں مینوں 9 مہینے اپنے کولوں خوشبوئاں آندیاں رہیاں نے خوشبوئاں آندیاں نے ہن جس وقت اماں فاطمہ تو زہرا دنیا تے تشریف لے کے آ گئیاں نا کملی والے نے ایک دن اپنی بیٹی نے فاطمہ نو گودی وچ بٹھایا لاڑ پہ کر دینے پیار کر رہے نے تے کملی والے کدے فاطمہ دا متھا چوم دے نے کدے فاطمہ دی زلفاں سونگ دے نے کدے چوم دے نے لاڑ پہ کر دے نے تے کسے نے عرض کیتی کملی والے لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے عرض کیتی سونے لوگ چوم دے نے تسی پہ سونگ دے ہو میرے آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے زہرا جنت دے پھلاں دی کلی نو آکھیا جاندا ہے فرمان لگے میری بیٹی جنت دے پھلاں دی کلی ہے میں فاطمہ نو سونگنا وا جنت دی خوشبو ہوندی فرمایا میں اپنی بیٹی نو سونگنا وا مینوں جنت دی خوشبو ہوندی ہے انج دی فاطمہ تو زہرا یار یاد کرو تسی تصور تے کرو نا جڑا آپ دو جہانہ دی رحمت بن کے آیا فاطمہ ان دے ویڑے رحمت بن کے آئی ہے او دے ویڑے رحمت بن کے آئی حضرت بی فاطمہ تو زہرا آپ دا بچپن ہے اماں خدیجۃ الکبریٰ آپ بیٹھیاں نے تے جس وقت کسی گانڈ آنڈ گوانڈ شادی سی اماں خدیجۃ الکبریٰ او سن کہ جڑیاں جس وقت آپ اجے اسلام دے دامن وچ نہیں سا آئیاں آپ سارے مکے دی ملکہ سی پورے مکے دی ملکہ سی اجے آپ اسلام دے دامن وچ نہیں سن آئیاں میں کتابہ چو پڑھے آئے کہ پورے مکے دے تاجرہ دا مال ایک پاسے ابو جہل تے ابو لہب بڑے بڑے کافران دا مال پورے مکے دے تاجرہ دا مال ایک پاسے اماں خدیجۃ الکبریٰ دا کلی دا مال ایک پاسے پھر بھی اماں خدیجہ دا مال زیادہ ہوندا سی اتنی مکے دی امیر ترین عورت اتنا مال تجارت واسطے جانا تجارت کرنی اتنی امیر تھا نا تو جس وقت رات کملی والے دے نال ہوئی نا شادی رات دا ویلا شادی دی پہلی رات ہے اماں خدیجۃ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ دے وچ رکھ دیتی ساری زندگی دی دولت کٹھا کیتا ہویا مال اماں خدیجۃ الکبریٰ نے کملی والے دے قدمہ دے وچ رکھ دیتی اماں خدیجہ فرماندیاں نے کہ دولت دا اتنا بڑا ڈھیر ہے کہ ایک پاسے کملی والے بیٹھے نے تے ایک پاسے میں بیٹھی ہاں تے مینوں ظاہری طور تے حضور پاک نظر ہی نہیں آ رہے اتنا بڑا سونے دا ڈھیر پر واہ کملی والے تیری سخاوت تو صدقے جاواں سرکار نے بھی صبح دا سورج چڑھن نہیں دیتا ساری غریبہ جو ونڈ کے رکھ دیتی ہے صبح دا سورج نہیں چڑھن دیتا ساری غریبہ جو ونڈ کے رکھ دیتی ہے تے اماں خدیجۃ الکبریٰ نے اے نہیں آکھیا کملی والے میں تا کماں دیا زندگی لائی تو ساتا ونڈ دیا رات پہ نہیں لگائی اماں خدیجہ آکھ سکدیاں سی عرض کر دینے کملی والے میں تا کماں دیا زندگی لائی تو ساتا ونڈ دیا رات پہ نہیں لگائی اماں خدیجہ نے اے نہیں آکھیا بلکہ آکھیا سب کچھ یار حوالے تیرے
اے جندڑی جانوی تیری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری. ساری قبلی والے نے صبح دا سورج چڑھن نہیں دیتا, غریبہ جو بانڈے کے رکھ دیتی. سارا دولت جتنا مال سی اما خدیجہ الکبریٰ او سن ساری مکہ دی ملکہ. ہون جس وقت اما فاطمہ الزہرا دنیا سے تشریف لے کے آ گیا نا, چھوٹی جی عمر فاطمہ الزہرا دی, عرض کر دی اما جی او فلاں گھر شادی ہے تے چل آپا بھی شادی تے چلیے. تے ماں کہنے لگی بیٹا فاطمہ اسی شادی تے نہیں جانا. اما جی کیوں نہیں جانا؟ فرمان لگے میری سن گل, اپنے کو چنگا سوٹ بھی کوئی نہیں, زیبر بھی کوئی نہیں, اسی شادی تے جا کے کی کرنا ہے؟ اگر اسی شادی تے چلے گئے تو مکے دے میری جڑے سہیلیاں سن انہوں نے تانے مارنے نے, انہوں نے آکھنا ہے مکہ دی ملکہ دی بیٹی آئی ہے, چنگا سوٹ بھی کوئی نہیں, زیبر بھی کوئی نہیں, تانے مارن گے, اسا شادی تے نہیں جانا. حضرت اماں فاطمہ الزہرا نے اپنی ماں دا دامن پکڑے فرمان لگے اماں جی چل تو شادی تے چلنی آواں, اسا چنگا سوٹ کی کرنا ہے, اسا زیور کی کرنا ہے. آپ نے فرمایا تانے مارن گے, آپ نے فرمایا اماں جی نا اسا سوٹ کی کرنا ہے, اسا زیور کی کرنا ہے. میرے ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا ہی ہوندا زیور ہوندا. فرمایا میرے ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا ہی ہوندا زیور ہوندا ہے. اجے چھوٹی جی عمر, لیکن میں اور کوئی گل نہیں کردا, بس تربیت مصطفیٰ سی نا, جدی تربیت کملی والا آپ کرے پھر اولاد بھی فاطمہ الزہرا ورگے جم دے نے. میں نے پچھلے جو میں دوست کے کہہ رہے سی کہ ساڈے بزرگ بابے تا مسجد وچ آ جاندے نے, انہاں دے نوجوان بیٹے نہیں آندے, اے آکھدے نے پھر بھی نہیں آندے. اس سے بارے کچھ گفتگو کریا جے, لیکن یاد رکھے جے میں چھوٹی جی گل کر کے اپنے موضوع دی طرف آنا. تو جڑا میں موضوع چھیڑیا ہے نا, ایک دو چار جمعہ دا محتاج نہیں, یہ تا عمرہ گزر جاندیاں نے, بہت لمبی داستان ہے. لیکن یاد رکھے جے میں ایک بار پہلے بھی عرض کیتی سی کہ اولاد او کر دی جو ماپے کر دے نے. کئی بابے جدو بڑھے ہو جاندے نے نا تو پھر انہاں نوں مسجد یاد آ جاندی ہے, تے جوانی وچ انہاں کدے مسجد نہیں سی ویکھی. جس وقت جوانی تو اوپر گئے پھر بھی مسجد نہیں ویکھی, مڑ کے آکھن ساڈے بچے نماز نہیں پڑھ دے. پڑھن گے, جڑا باپ نہ پڑھے بیٹا پڑھے گا نہیں پڑھے گا. تسی محسوس کیتا ہوئے گا, ویکھیا بھی ہوئے گا, گھر دے اندر اگر کوئی بندہ نماز پڑھے نا یا ماں نماز پڑھے, چھوٹا جا بچہ ہوئے نا وہ بھی نال سجدے کردا ہے, وہ ویکھدا ہوندا ہے اے میری ماں انج بھی کردی ہے. پتہ لگ گیا کہ جو ماپے کردے نے اولاد او کردی ہے, جو کہندے نے او نہیں کردی. باپ سگریٹ پیوے تے پتر بھی پیوے, تے باپ پتر نوں آکھے پتر سگریٹ نہ پی, او چھڈے گا؟ آکھے گا با تو دو ڈبیاں پینا میں ایک بھی نہ پیواں. ہاں, لہٰذا اپنے معاشرے نوں کوئی چھوڑا جو خوبصورت کرو, اپنی اولاد دی تربیت کرو, انہاں مسجد دی طرف لے کے. یاد رکھیا جے دنیا جڑے کہندے نے سکون نہیں آندا, سکون اللہ دے ذکر دے اندر ہے. اللہ دا ذکر کرو, نمازہ پڑھو, لہٰذا اپنی اولاد دی اچھی تربیت کیتا کرو, انہاں نوں مسجد طرف بھیجا کرو, بیٹا نہیں نماز پڑھیا کرو, خود بھی پڑھیا کرو. اللہ پاک سب نوں عمل دی توفیق عطا فرمائے. ایک دن حضرت اماں فاطمہ الزہرا تے اماں عائشہ صدیقہ بیٹھی آسن. یاد رکھیا جے اماں عائشہ صدیقہ ہے ماں ہے, ستیلی ماں ہے, لیکن جی اماں فاطمہ الزہرا ہے آپ بیٹی سن, لیکن آپ رشتے عمر دے اندر اماں عائشہ صدیقہ تو غالباً 5-6 سال وڈیاں سن. فاطمہ الزہرا آپ 5-6 سال وڈیاں سن, اماں عائشہ صدیقہ آپ چھوٹیاں سن. دو میں ماں بیٹی بیٹھیاں نے. اماں فاطمہ الزہرا فرمان لگیا اماں عائشہ تہاڈی میری شان دا بڑا فرق ہے, تسی کتھے تے میں کتھے, تسی کتھے, تسی غلام دی بیٹی
میں آقا دی بیٹی، تسی مرید دی بیٹی، میں پیر دی بیٹی، تسا صدیق دی بیٹی، میں محمد دی بیٹی، تے تہاڈا تے میرا کدا مقابلہ۔ اما عائشہ صدیقہ آپ بھی بڑیاں فقیہ حسن، آپ نے فرمایا فاطمہ بیٹا تیرا میرا کدا مقابلہ، تو پیر دی بیٹی، میں مرید دی بیٹی، تو آقا دی بیٹی، میں غلام دی بیٹی، تو نبی دی بیٹی، میں امتی دی بیٹی، تو محمد دی بیٹی، میں صدیق دی بیٹی، بیٹا تیرا میرا کدا مقابلہ۔ لیکن آتا دنیا دیاں گلاں نے نا، کل قیامت نو لگ پتا جاوے گا جدو جنت وچ تو علی نال جانا ہے، میں نبی نال جانا ہے، جنت وچ تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے۔ اما عائشہ صدیقہ دا جواب سن کے نا حضرت فاطمہ زہرا چپ جیاں کر گئیاں۔ اما عائشہ نے ویکھیا نا کہ فاطمہ پریشان ہو گئیاں تے اما عائشہ صدیقہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں، فاطمہ زہرا دا سر مبارک پکڑ کے سینے دے نال لگایا، فرمان لگے فاطمہ بیٹا پریشان آیا آتے دنیا دیاں گلاں نے۔ آپ نے فرمایا فاطمہ بیٹا جتنی تیری شان ہے، کدے کدے میں بھی رب کے دعا کرنی یا اللہ مینوں عائشہ نہ بنا دا، مینوں فاطمہ دے سر دا ایک وال ہی بنا دے گا۔